بھائی جان، ایتھے کوئی گھر تاں ہے کوئی نہیں، میں چلو تہانوں تہاڈے گھر چھڈ دینا۔ چھڈ دے جیہڑا کجھ ہے۔ بھائی، میں تیری مدد کیتی، توں مینوں مدد دا ایہہ صلہ دے رہیا؟ ایہہ تاں دنیا دا اصول ہے، مدد کرن والا ہی تے بیوقوف بندا ہے۔ چھڈ دے جیہڑا کجھ ہے۔ یار نا، ایہدے میرا I D card تے کاغذ نا، اوہ مینوں کڈھن دے، تے باقی پیسے توں لے لے۔ توں سوچیا توں مینوں ایڈا سوکھا لٹ لئیں گا؟ تیری چالاکی ایتھے ہی ختم ہو گئی۔ بھائی جان، خیر ہے، لڑی جاندے نیں؟ بھائی، ایہدی میں مدد کیتی۔ ہاں جی۔ ایہہ مینوں لٹن دی کوشش کر رہیا ہے۔ بھائی جان، معاف کر دیو، اللہ دا نام، بھائی جان، معاف کر دیو مینوں، معاف۔ تیرے ورگے نوں معافی نہیں دینی چاہیدی، تیرے ورگے نوں سزا ضرور ملنی چاہیدی۔ یار، توں ایہنوں پکڑ کے رکھ، میں پولیس نوں فون کرنا۔ Hello, police? اسی ایتھے اک ڈکیت پکڑیا نہر دے کول، جلدی آؤ۔ اج کل نا مدد کردیاں بھروسہ کرنا واقعی مشکل ہو گیا۔ ہر مدد دے پچھے نیک نیتی نہیں ہوندی، احتیاط لازمی ہے۔ بالکل۔ مہربانی یار تیری، جیہڑا توں ٹائم تے پہنچ آیا۔ نیکی ضرور کریں، لیکن عقل کے ساتھ۔ ہر شخص مدد کے قابل نہیں ہوتا، احتیاط لازم ہے۔ دھوکے بازوں کو ان کے انجام تک پہنچانا ضروری ہے۔